السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بیٹھ جو کیمرہ سیٹ کر کے پچھلے میں نظر ہو بیٹھ جو. تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. اللہ دا کرم ہویا جوان صدقے نصیباں دے. اللہ دا حبیب آیا کم بنے گے غریباں دے. اللہ دا حبیب آیا کم بنے گے غریباں دے. جے تسی اوکھے نہ ہو تے حضور دی نعت پڑھ لو. دو من مونجی چوک لیندے ہیں, پانی چوری توڑ لیندے ہیں, سارا کچھ کرتے میرے پتا ہو جاجی بن کے بیٹھے. وجن بھی چوک لیندے ہیں, درخت بھی رات میں پٹ لے ہوندے ہیں. ایتھے حضور دی نعت وری سارے سول نہ بنو, سارے منہ کھولنے. جے میں اپنے پیو دادے دی تعریف نہیں تانوں بناواں تے بالکل نہ بولے. تے جدا کلمہ پڑھیا کم دا کم ہودا تے پڑھ لو نا. مر جانا منا منہ مٹے کور تے پا گیا کہنا ہو گیا کسی طرح نال نہیں جانا. قبر چلا رسول دا پیار کام ہونا چلیا کنا نہیں بولنا جنہ تیرے واسطے نہیں بولنا. میرے نبی واسطے بولیا کرے, میرا نبی تیرے واسطے او تو بولے گا جدو قیامت میں تیرے واسطے کوئی نہیں بولے گا. ہن سارے بولنا تے کوئی بولے نہ بولے, بابا لیاقت ضرور بولے گا. سارے پڑھنا پیار نہ پر بابے دے بولن دے انداز وکرے نے. بابا جنی ورا مولوی دا نعرہ مارنا وے نال 100 روپیہ دیندا ہے. یہ وجہ بابا لبدا بابے دے پہ تے سب بن کے بیٹھے قسم بس ٹھیک ہے. تیرے لگے تائے ہوندے مولوی بڈھے نہیں ہوندے, سارا ہوندا نا تایا. اللہ تعالی لیاقت کی عمر چ برکت پائے. یار دروازہ کھول دو, ادھروں بھی کھول دو, نہ ضد کریا کرو, کھولو پورا کھول دو یار, نہ ضد کرو. یہ خراب ہے, دلوایا قد نہیں سی یہ ہو گیا. اب یہ خراب ہی ہوئے میں اینا اندر حبسی کھلی ویڑ چارے کنے تانگنے بندیاں دی پانے جیبا کٹیاں جان باہر کھلوتے نے بیچارے تانگ. اتنے باہر ویلی جی تسی جلسہ رکھو, اینیاں ویلیاں نے تاڑیاں اتنے باہر کھلی جگہ تے رکھو, سیٹا والے بندے بھی پہ ہوئے. سچی گل کر نالے سگرٹ پیتی ہے نالے مولوی سنی ہے. اتنے بیچارے کو رجوع کرنا پہنتا ہے. سچی گل تے باہر رکھیا کرو جلسہ. کنی دنیا تانگ کھڑی ہے, ادھر بیچارے شیشے آ کے اور باہر کھڑے نے. اللہ سب دانا کو پتر ویکھنا ویکھتے ویکھنا نہیں ویکھنا. میں حیران ہاں جنہیں لایا گلی اس نے ٹر چلی. سارے پنجابی نے نا ہاتھ بھی نہیں کھلوندے, زبان بھی نہیں کھلوندی. مسیطے پہن کے سما دے دھاگے کھچی جان گے, تندی توڑی جان گے, اور کوئی نہیں تو 9 بجے محل کٹی جان گے, لیٹرین چ پہن کے نمبر لکھی جان گے, نساں چ پہن کے سیٹاں پاڑی جان گے, اور کوئی نہیں تو ناساں چ کٹی جان گے. مسجد دھیان نہ بہ کے گفتگو سنیا کرو, اینا مجمع ہے. حضور واسطے بولو. جدو میں کما تسا کہنا ہے نہ تھی غریباں نہ پیار لفظ پڑھنا ہے. اللہ دا کرم ہویا جوان صدقے نصیباں دے. اللہ دا حبیب آیا کم بنے غریباں دا لفظ تسا سارا کہنا ہے. اللہ دا حبیب آیا کم بنے گے. سبحان اللہ نے نال پڑھ مل کے سارے پڑھو. اللہ دا حبیب آیا کم بنے گے. سارے نال
پتہ چلو مدینے والے علی جڑی پارٹی ہاتھ کھڑے کرو تے اپنی پارٹی لیڈر تے لوکی جھوٹیاں دا بھی ساتھ دے تے ساڈی تے پارٹی بھی سچی ساڈی پارٹی دا لیڈر مصطفیٰ بھی سچا لوکی 90 دن تک کہہ کے 2.5 سال ہو گئے کوئی تبدیلی آئی تے لوکی نال ویکھ نہیں نا تسی پڑھ لو اینے بیٹھے سچی پارٹی دے من والے بیٹھے ہو حضور واسطے بولو ذرا آواز آئے اللہ دا حبیب آیا کم بن گئے لائٹ بند کر دے بچے لائٹ اللہ دا حبیب آیا کم بن گئے غریباں دے نبیاں دا پیر آیا ناصر دا پیر آیا ڈوگر دا پیر آیا مدنی دا پیر آیا ہوئے جگت سویرے میں پتھر منیر آیا مکے اصلی ہنیرے نے او دی کی شان دشان سونے سے درود پڑھو اللہ خود فرمایا ہے میری سرکار آئے دکھیاں دے دکھ مک گئے مدنی دا نام سن کے توحید دا اعلان سن کے ایک یکتا دا اعلان سن کے توحید دا پیغام سن کے قرآن دا اعلان سن کے سارے کعبے دے بت جھک گئے میرے نبی دے آن نال اللہ نے کعبے چ پہاڑ لا میں پوچھدا فلک دے تاریاں نو دنیا سو گئی تسی کیا ہو یعنی کچھ رائے کرنا میں پوچھدا فلک دے تاریاں نو دنیا سو گئی تسی کیا ہو جاگ دے جے چمک چمک مانے زینت اسمان دیجے چاک چاک نظرم تھلے کی مار دے جے مینوں فلک دے تاریاں جواب دیتا ساڈی بے سارا نہ جام دیے بس چلے صدر ڈوگرا آ جائیے جتو باز قرآن دی آم دیے اللہ جاگرہ پاٹھوں بار بھی گئی میرے یار میں بڑا سن دے میں ادھر ساڑھے سکھ بڑا سن دے میں آواز انہاں نو جا رہی ہے وہ سن دے میں جیوے جبال نہ ہوئے تے کوئی آندے نے بس چلے مدنی آ جائیے یارو آ جائیے جتوں باز قرآن دی آم دیے اللہ بابے تتی بہانا لگے تے تائی جاندیاں کبے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم یہ نہ تائی آئے گی اللہ تائی نو تتی بہانا لگے جنوں جاندیاں بیگم بسم اللہ کبے وہ دی ادھی عمر واجن دی تے ادھیاں نو جاندیاں سر بنیے مل دیاں سچی گل اللہ میری بہنوں کی عمر چ برکت فرمائے اللہ تہاڈی عمر چ برکت فرمائے عرض کرنا چاہ رہا امیر حضرات دھیان نہ سن لو مسلمان بھائیو حضرت امام علی مقام دینانہ پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میں تھوڑی ٹائم گفتگو کرنی ہے تے میں گلاں کٹ کرنیاں نے تے گفتگو زیادہ کرنی ذرا نبی لفظ سنیا جے دھیان نال سجدہ کرنا جا رہیاں نے تے ویکھیا کی ہے نا اللہ پاک دے دربار دے اندر نظر جان لگیا منٹ نہیں لگدا بابا فرید آندے نے اٹھ جاگ فریدا ستے آؤ تو دنیا ویکھن جاؤ جے کو ملے بخشیا مت تمہیں بیٹا لیٹ نہ چلاؤ میں پلیز کتنی دفعہ انگلش بولا واٹ یور پرابلم نہ میرے چاند لیٹ نہیں بڑھ گفتگو میں ریکارڈ کر عرض کرنا چاہ رہے ہیں حضرات دھیان نہ بیٹا لائیو نہیں چلانا
پہ چلے تاکہ واسطہ جدو سرکار مدینہ ماننے والوں میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ میرے ویرا تمہیں دھیان نہ سن لاؤ بارڈر تے رہن والے ہو کوئی کرنن پور توان والے ہو صدر ڈوگرا تے رہن والے ہو نجابت توان والے ہو کل موکلا توان والے ہو شہر توان والے ہو میرے ویرا اے بی بی مریم دی ماں ہے سجدہ فرمائے تے جاریاں نے مریم تے بی بی بڑی ٹھڑتی دکھی عورت انہیں ویکھیا پیے ایک چڑی اپنے بچے دے جی چوک منہ چ پا رہی ہے انہیں ویکھیا نا چڑی بچے دے منہ چ چوک بھی پا رہی ہے انہیں آسمان وال منہ کر لیا دکھی دی گل دکھی آ جاندا ہے اے کلیجے نوں روگ پے گیا اج بھرا بھرا دا دکھ ویکھدا نہیں اج بہن بہن دا دکھ نہیں ویکھدا جوان براتیاں جوان تیاں تے میرا چاچے رشتے پاروں لبدے نے بہن دیاں جوان تیاں چھڑ کے میرے ویرا بھرا رشتے پاروں لبدے نے بھرا دیاں جوان تیاں چھڑ کے بہناں رشتے پاروں لبدیاں نے کوئی کسے دا سگا نہیں رہ گیا وٹو مری تے مارو ماری ہو رہی ہے صرف کلمہ نام دا پڑھتے نے لا الہ صرف نام دا پڑھتے نے اللہ جاندا کو ٹھیکے پہلی لیندا ہے تو جاؤ دے تے 5000 ودا کے چڑھا کر کے پہلی چھڑا لیندا ہے کوئی کسے دی پھپھی فضل ویکھ کے جناب جی ویکھ نہیں سکاندا کوئی بھوکے نوں دیندا نہیں رجے نوں ویکھ نہیں سکاندا جتے ہوئے ایک کملا اونوں سمجھاوے بیڑا جتے ہوئے بیڑا کملا اونوں سمجھاوے سمجھاؤ والے کملے اللہ جاندا ویرا سن نظر دھیان نال اے بی بی مریم دی ماں ہے انہیں ویکھیا نا چڑی بچے دے منہ چ جو پاری ہے تفسیراں والے لکھیا ہے نا اے دے گلے جنوں روگ پے گیا نا آندی عرشاں والے انہاں چڑیاں کاواں نوں پوت تی دے سکدا ہے تے مینوں بھی پوت تی دے سکدا ہے یہ عمران دی بیوی ہے حضرت عمران اللہ دے ولی گزرے نے یا ابراہیم اللہ پاک نے ابراہیم دی لڑی وچوں دو لڑیاں دنیا نے ایک اولیاء دی لڑی ایک انبیاء دی لڑی ہے تے انہاں ولیاں وچوں اللہ پاک نے سورۃ آل عمران حضرت جناب مریم دے باپ دے نام تے اتاری عیسیٰ نبی دے نام تے اتاری تمہیں نانیاں دا حیا کریا کر او دوتریا حرام خور نہ بنیا کر آندے دوتر حرام خور ہوندے نے نہ بنیا کر دوتیاں نوں تے اللہ پاک نے شاناں ہی بڑیاں دتیاں نے دوتیاں نوں تے میرے نبی نے اپنے موڈیاں تے لوریاں دتیاں علی دا پیارا اے تے فاطمہ دا چین پیڑ وچ نانے نال کھیڈدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں میں لڑیاں چاواں دیاں اللہ نے رکھیاں میں بیڑے وچ ویر لو کھڑا دی ایک بہن بیڑے وچ نانے نال کھیڈدا حسین پڑھو بیڑے وچ نانے نال اقرا حسین دا نام ہر زبان تے آوے بیڑے وچ نانے نال سارے پڑھو تے چپ کر کے پینے میں جاؤں ہے سارے پڑھو آواز آوے نہیں تو چھوٹ کے پیچھے چلو سیانے بندے اگے آؤ پڑھو ہم اونچی پڑھنا ہے بیڑے وچ نانے نال اجے بات نہیں جے تے جنت دے سردار ہوئے ایتھے کل موکلا دے چودھری دی گل ہوے تے لالا لالا کرنا ہے تے جڑا جنت دا سردار جڑے حسین پاک جنت دا سردار مانتے ہاتھ کھڑے کرو تے تہاڈی بات جنت دے چودھری وری کیوں نہیں نکلدی ایتھے منہ بننا ہوے تینا کلیاں تو آئی مار اوئے ٹھل بنی ہے منہ آگے پانی آگے تین کلیاں تہاڈی بات ایتھے بات نہیں بنتی بڑا مل کے جے میرے کو تقریر کرانی تے نعت پڑھنا ہے بیڑے وچ نانے نال کھیڈدا نے حسین میری اکھیاں دے ٹھنڈ نال شین دوتا میری اکھیاں
अखियां दे ठंड नाल चैन हुसैन मेरी अखियां दे ठंड नाल चैन रब दे सौं लगा ए मदनी दा कहन मैं हुसैन विचों मेरे जो हुसैन दे दीवाने आदि सदर डोगरा 10:30 बजे अज मस्जिद विच लगी हुई लैन फिर विच नामे नाल खेड़दा हुसैन छोट के लोग बैठे इस सब हजूर की मोहब्बत लैके आई है अल्लाह की रहमत है नासर मदनी जिथे जाता है हर फिरके का बंदा सुनने वास्ते आता है क्योंकि मेरी नज़र च जिन्ने बैठे ने हुसैन के नाने के नौकर बैठे ने मुहम्मद मुस्तफा के चौकीदार बैठे कलमे अगे रखा करो खाखड़ियों घर घर तुहाडियां बुढ़ियां रल के नहीं बहते दियां मसीते तक मौलवी नहीं रल के बहते सच्ची गल कर ओ दिन नहीं आने मुड़ के जद पैदा सी टब्बर जुड़ के ओ दिन नहीं आने मुड़ के जद पैदा सी टब्बर जुड़ के फुंडे दी चटनी सी ते फुंडे दा डर हुंदा सी भाभी सी मावां वर्गी भरावां दा डर हुंदा सी भरजाई दे लोग मान समझदे सी ते बड़े भरा नूं वेख के छोटे भरा लुक जांदे सी ते हुण छोटे नूं वेख के बड़े लुक जांदे वी कदे इज्जत ला के अच्छी ना फड़ा आ डोगरा दे बाल थोड़े सिर कड्डन ते बड़े भरा मैं ना कुछ आखी कोई इच्छा सच्ची गल कर ओए तुहाडे वड्डे जेहड़े डोगर सी ना एक वड्डा डोगर बाबा परे च पैदा सी ते सारी परे चुप करके गल सुनदी सी हुण हर घर च चौधरी जिन्ने मुंडे उन्नी चौधरी ते तुहाडे घरां च एक ही चौधरी हुंदा सी हर घर दा एक भा हुंदा सी भा दा जो भा हुंदा सी ओही सब दा भा हुंदा सी ते हुण भातों भात सारी चौधरी कुक्कड़ खेड आई ते अपने जेड़ा ना बोले वो भी पावे उची बोलो कुक्कड़ खेड आई ते अपने सिर च पाई असी अपना आप ही गवाया तेरा की गवाया जेड़े पिंड च बहुते चौधरी हो ना उन्होंने सड़क जिवें कुत्तियां ने जाई पाड़ी सच्ची गल कर जिथे एक चौधरी होवे ना उस पिंड च गैस भी आई होंदी बिजली भी आई होंदी है कारपेट सड़क भी आई होंदियां देखो एक मगर तुरते ते जेड़ी मसीत च बहुते चौधरी हो उत्थे हर जलसे च मौलवी बदलिया होंदा क्यों जी ते जिथे नस्ली नमाजी हो ना उत्थे फिर मौलवी दियां भी लड़ियां ही इमामत कर दियां मौलवी मरेगा तो उसका पुत्र आजू वो मरू तो पुत्र आजू इंज लोग मसीतां हड़पते हुण जिन्ने नमाजी उन्हें मौलवी बदलते बल्कि 2 मिनट लेट हो जाए ना मौलवी ते बाबे लग पे एक बुढ़ी को बैठा रहता तेरी मर गई और मौलवी की मर जाए सच्ची गल कर मेरे को सीधियां गल्लां खड़ियां सच आखिया भांगड़ मचदा झूठा का कुछ नहीं भाई सच कहिए ना लोग अग लग चलियो ना बंदे रहे ना नमाजी रहे ते मौलवियां च भी आदतां भैड़ियां आईयां ने ते बिगड़े ने मौलवी जेड़े होंदे सी ना मस्जिद दे पुराने उन्हां मसीत दे उजरे च बहना ते लोकां उजरे च आन के दम कराउणा ते उजरे च आन के पेड़े कराउणे ते हुण मौलवी फटियां दे नाल बैठे बल्कि भुक्के बैठे हो ना लैके बाबे तो उन्होंने मौलवी तुम बारी ला लो अगे जो पुराने मीए से ना जी गली चलाते सी लोग हुक्के ते कपड़ा पा देंगे सी ताश से कपड़ा पा देंगे मीया आ गया इन्ना पुराने मौलवियों का हिया होंगे ताए जिन्हें पुराने बुजुर्ग बैठे ना सफेदारियां पूछा जाओ बुजुर्ग बैठे आ बैठे कि पुराने मौलवी जितों लंघते सी ना लोग उन्होंने याद करते करते नहीं करते की वजह ना वो मौलवी रहे तो ना वो आम रहे जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इस्तां सांझियां ते सब दा ख्याल हुंदा सी कि इहदा डंगर रात खुल जाना जिन्हें पानी लाया होना उन्हें डंगर फड़ के ना वेली च बन जाना भाई तुहाडा डंगर मारा है हुण खुले हाँ उत्थों ही लद के शाहपुर लै जाते सच्ची गल हुण कोई कहंदा किसी नूं जदों धोतियां ते पग्गां दा रिवाज हुंदा सी इस्तां सांझियां ते अगे किसी दी रौनी होई होनी रौनी समझदे ना आ कणकां बीजणियां ने
تے منہ تھوڑا ٹوٹا ہونا تے لوگ اپنے ہاتھ نال منہ بن دینا جگہ دی رونی خراب نہ اور سب پیر مار دے کہ چنگا ہے جی کوئی کسی کا خیال نہیں جدوں توتیاں تے پگاں دا رواج ہوندا سی عزتاں سانجیاں تے سب دا خیال ہوندا سی قتل کسے نوں بھی کسے دا نہیں معاف ہوندا سی تگڑے مارے دے خون دا حساب ہوندا سی اودوں لکھ بھاویں کافراں دا راج ہوندا سی جدوں جج بھی جمالا تے سراج ہوندا سی آگے چباڑ نہیں سی ہوندی جدوں لوکی ایک دوجے دی عزتاں دے سانجے سی تے ہن باڑ لگ گئی ہے نا ادھر مسلمانوں تو دوسرے تے مسلمان تے کٹا مسلمان جدی مرضی توڑی پائی ہوندے جے جدی مرضی ہلاں دیاں حق کڈی کوئی ہلاں باہر رکھو حکاں کٹ کے لے گئے اوے مسجد تے صابر رکھو تیرے صابر نہیں چھڑ لوٹا نہیں چھڑ داتری نہیں چھڑ دے سولنگ دیاں اٹاں پٹ کے کھوتی دی کھرلی دلا دے سچی گل کر جیڑی ویکھ لو قوم نو جاتی نکی جی کاچی مصیبت مثال تے صبر نہیں چھڑ تے پھر ترقی کتوں پھر ایمان کتوں آئے عملہ باجنا بخششاں میاں عملہ باجنا رب رحمان مردہ عملہ باجنا مردبے پانی چوری توڑیا کہنا مولوی تو اپنی تقریر کرو تمہیں کی لگے سارا کچھ سناواں دایا اکرم نظرین شدہ کر رہے ہیں ہاں جی سارا کچھ جو کہی جاؤ وہ سنائی جاؤں میں شام دا آن کے 8 بجے دا بیٹھا ہے تے 11 بجے میں تقریر چھڑ دینی ہے مینوں کی ہے میرے کو پاویں 3 گھنٹے لوا لیں دے پاویں باہر لیں میڈم میں ویلا تو نہیں نا بھی میں اتھی آ کے بیٹھ رہا عرض کرنا چاہ رہا میں 8 بجے دا آیا پنڈ تے گل سن لو میں ادوں کیا سی مینوں شروع کراؤ تے کہندے نہیں تانوں آخر تے لاؤنا ہے تے سن لو میرے کول تے بھائی ٹائم جنہ سی میں 3 گھنٹے دے دینی سنیا جے دھیان دینا ہے اللہ پاک دیاں مرضیاں نے اے بی بی حنا ہے تے ماں نے ویکھیا نچڑی بچے نوں چوک بھی دیندی ہے تے ماں دے کلیجے نوں رگ پے گیا شام نے مینوں بھی کوئی پوت دی دے ہوئی اونوں کھانا کھواواں بڑا باپ شعیب تے پت کوئی نہ میاں دیاں ہی بکریاں 4 دیاں یہ اللہ دیاں مرضیاں نے آج تے پتر نوں چنگا نہیں نہ لگدا کہ ماں پیو نال بیٹھ کے کھاوے چلیا تینوں ماپیاں تو بنا روٹیاں لگدیاں لگا کے چیزاں لے جانا ہے ماں پوچھدی کی لے کے چلنا ہے اے میری بیگم دا پرمونن سیرپ اے میری بیگم دیاں کیلشیم دیاں گولیاں اسپرین ماں دی صبح لے جا جدوں ماں کمرے چ گئی کتے گور میں شور میں کتے پھلاں دے چھڑکے کتے ماں نے ٹکا بوٹی کتے ملائی بوٹی ماں دے کلیجے نوں روگ پے گیا آندی بکر رب ارحمہما کما ربیانی صغیرا آندی وے بچیا میں تے بچپن وچ تیرے بغیر کدی ٹھوکا پانی بھی نہیں پیندا جڑا کلیجے نوں روگ پے آئی ایک کینسر دا گولا بن کے قبراں نوں جاؤ میں تے تیرے بغیر کدی ٹھوکا پانی بھی نہیں پیندا میرے سونیا بچیا اج مینوں ایک کینسر دا گولا بن کے قبراں نوں لے کے جائے گا تے پتر تو تے چھپ کے کھادا میں تے تیرے بغیر کدی ٹھوکا پانی بھی نہیں پیندا تے جنہ ماپیاں دا دل ستایا سن لو جن ماں نوں روایا سنے عرش ہلایا دل پیو دا تکایا انہیں سونی پایا کل کھول کے قرآن کے اندر رب رحمان کہہ کے نبی سلطان فرمان مکران شان سب دی یار ماں کو اپنی فرما پیاں دا شان وکرا وکرا
چھاں بن جاندے نے مینہ وچ تیری چھت بن جاندے نے نیلی وچ تیری ڈال بن جاندے نے طوفان وچ تیرے دوار بن جاندے نے مینہ وچ تیری چھت بن جاندے نے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے اوکھے ویلے تیری چھاں بن جاندے نے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکھی ڈنگراں دی پایا تینوں شرم نہ آیا وہ جنے نے کرایا تینوں لہارا بنایا پل کھول کے قرآن کے اندر رحمان ایک نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو مموا بن ہر ماپیاں دا شان وکرا نواں پھالیا وی پہلے ماں نوں کھلایا کر نواں پھالا وی پہلے باپ نوں کھوایا کر اوے مویا ساری برادری نوں رجاونا فروغ نال جنہ مویا تو بعد برادری رجاونا ہے کدی زندگی چ نہ فروغ چمن والیاں نوں کھواویں تو ولی ہو جاویں جنہ مرن تو بعد برادری نوں رجاونا ہے نا اینا کدی تو کلا ماں پیو ٹھار کھواویں نا پوری زندگی میرا کپیلی تو دی ماں آندی ہے مدنی صاحب نوں مل ملا وہ مینوں لے گیا وہ دے سامنے آندی پت اینوں کہہ میرے مرن تو بعد لوکاں نوں جو کھوانا ہے تے مینوں زندگی چ کھوا دے کڈی دکھی ہوے گی وہ ماں اج گھراں دے کار ٹبر بھی اللہ جاندا جڑے ودے کٹے تیرے کھاندے نہیں وہ تیرے ودے کٹے کھاندے سی اج انہاں نوں ودیا کٹیا کھوانا میں تے ویکھنا گل سن لو بی بی مریم دی ماں کی آندی ہے اینا چڑیاں کاواں نوں دے سکدا ہے تے مینوں وی پتر دی دے سکدا ہے او سونا زمیندار آؤ میری بہنیں تو ہی دھیان نہ سن لو میرے ویرا تو ہی دھیان نہ سن لو اے جنے بیٹھے جے اے کرسی دو کر دیے اینوں پٹ کہندے نے اینوں پٹ کہندے نے ایتھے تیرے بیٹے بیٹیاں بیٹھے ایتھے تیرے پانچ بھتیجے او میرے بچوں اج تو بعد تسی ماں باپ کو بنا کوئی چیز نہیں کھاؤ گے جو آپ کھاویں وہ ماں نوں کھواؤ جو آپ کھاویں وہ بیوی نوں کھواؤ جو آپ کھاویں وہ بچیاں نوں کھواؤ جو آپ کھاویں وہ باپ نوں کھواؤ پہلو ماپیاں نوں پھر اولاد نوں پھر بھی پہلے ماپیاں نوں پھر اولاد نوں کنے بیٹھے نے چنگا پھل لیا ماں علی شاہ پر رہدا لیا کر چنگی چیز لیا ماں باپ لی رہدا لیا کر اب ایک منظر سن والا ہے اللہ جانتا ہے کرسی دو کر دیے ایتھے تیرے بیٹے بیٹیاں بیٹھے عیدہ دینے اینوں ماپے کہندے نے ایتھے تیرے بیٹے بیٹیاں نے کپڑے پردے سلوٹاں پہندیاں وٹ پہندے تینوں برا نہیں لگدا پاپا مجھے 5,000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے تینوں غصہ نہیں آندا اے تو مڑتے پاسے تے یتیم نے نظراں چکیاں نے اچا نہیں بولدے بازو پکڑ سکدے نے جے 300 دیوے تے پھر بھی راضی جے 500 دیوے تے پھر بھی راضی جے 1000 دیوے تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی تایا مینوں 400 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی تایا مینوں 600 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی تایا مینوں 1100 چاہیدا ہے اے کیویں ضداں کرن انہاں نوں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا صدر ڈوگراں دے قبرستان چ جا ستا ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا کمل پور دے قبرستان چ جا ستا ہے قاری خالد صاحب اس دن پھر بچے روندے نے کنے بیٹھے ذرا دھیان نہ سنو میں گجرانوالے ایک ورکشاپ چ گیا میں کیا پتر گل سن میں یتیم خانہ بنایا ہے نا پتر گل سن میری جی مدنی صاحب میں ہاتھ چومے ہاتھ کالے نے پیٹ پہنے سروٹاں پئیاں نے میں کیا پتر تیری عمر تے لکھن پڑھن والی تے تو ورکشاپ چ تکے کھا رہی پھر بچہ نہیں رویا یتیمی رو
मौलवी आंदा मदनी साहब तुसी एडे मशहूर मौलवी ते मेरे गुनाहगार दे हाथ चूमे। मैं क्या बच्चा तू गुनाहगार नहीं तू जन्नती बच्चा में पर एक गल कर जदों बच्चे बालग ना होण बच्चे जन्नती हुंदे ने। मेरा बच्चा बोल तेरी उम्र ते पढ़न वाली तेरी उम्र ते लिखण वाली फिर बच्चा नहीं रोया यतीमी रो पई। आंदा मदनी साहब साडा काम करने वाला कब्रों च जा सुता है। ओ मेरे बच्चों जिन्ने बैठे जे अज जाके अपने बाबे दे पैर पड़ो चुमो आई लाइक यू पापा आई सल्यूट यू पापा आई मिस यू पापा। वो मेरे बच्चे कितनी इंग्लिश बोल रहे पापा वो मैं स्कूल पढ़ा हूँ मदनी साहब आए थे वो बोल रहे थे जिनके पापा नहीं होते उनके हाथ नरम नहीं होते। सुबह पट्ठे वटन तेरा बाप तरेल च जांदा है ओदियां हड्डियां फट जांदियां ने ओदे हाथ फट जांदे ने पर तेनू वैसलीन ला के स्कूल छड़ के आउंदा है तेनू वैसलीन ला के तेरी मां स्कूल छड़ के आउंदी है। ओ मेरे बच्चों जाके कहना बाबा मदनी साहब आए थे जिनके पापा नहीं होते उनके हाथ नरम नहीं होते जिनके पापा नहीं होते उनके हाथ नरम नहीं होते जिनके पापा नहीं होते उनके स्कूल ब्रांड के नहीं होते। DPS LGS पिनादी पटलाई अलाइड सुपीरियर जनाब जी इतने अजीम स्कूल बीकन हाउस DPS LGS नहीं होते वो जाते हैं कच्ची पक्की स्कूल में पढ़ने सरकारी स्कूलों में। पापा जिनके पापा नहीं होते ये शेर लफ्ज़ सुनने वाला है जिनके पापा नहीं होते उनको ईद मर्जी की नहीं मिलती। मैं लफ्ज़ कहने लगा है तो पकड़े लाए एक रात अंधेरे च बरादे कर दे आओ जेड़े तेरे बरादे यतीम बच्चे बैठे ने भरजाई नूं कह पैणे तू बगानी होगे मेरे बरात दी इज्जत लैके बैठी है आ बकरा बन चलाई पुत्रा नूं ना दसी किन्ने बने है सवेरे उठन ते कमी कुर्बानी लई है पैदा करन वाले दी कसम उठाना है। एक रस्सी फड़ के बच्चा जदों सदर डोगरा दी गली च निकलेगा लोकी पुछणगे कुर्बानी लई असी कुर्बानी लई ये यतीम जमीन ते खुश होंगे वो अर्शे अज़ीम ते खुश हो जाएगा। पर अज वीरा पुत्रो जेड़े बाप नूं नजरअंदाज करदे ने जेड़े बाप नूं गल्लां करदे मां अज नासर मदनी आया तेरे पिंड दे सुंदरा ध्यान नाल ईद वाले दिन कुर्बानी होवे तेरे चाचे दे घर बकरा ज़िबा होवे तेरे चाचे दे मुंडे मर्जी नाल गोश्त पा के दे रहे हुंदे ने तेरे चाचे दे मुंडे मर्जी नाल गोश्त पा के दे रहे हुंदे ने पर जाके वेखी यतीम तेरे चाचे गोश्त दे कोल काटे हुंदे ने नजरां झुका के कोई मर्जी नाल गोश्त नहीं पा सकदा बल्कि सारे दिन चाचे दे काम करने पैंदे। अज मैं कह जावां सदर डोगरा च अगर जे मर्जी नाल गोश्त दवाना चाहना है बाप दे जाके हाथ चुम लाओ। मेरी उम्र तो सुन लो ध्यान नाल 23 साल हो गए मेरे बाबे नूं दुनिया तो गए मेरा रंग है ना साफ नहीं मेरा बाबा मेरे तो भी बहुत सोना पर जदों मैं कबर ते जावां ते मिट्टी फड़ना नहीं। और मेरे पुत्रों डोगरो और जिम्मेदारों राइयों और चट्ठियों गल सुन लो सजनों 23 साल हो गए ने अजे तक मेरा मकान मुकम्मल नहीं होया असी भैणा भरा भी अजे पूरे नहीं भी आए गए 23 साल लग गए बाबा दुनिया तो चले गया। तुसी कहोगे मदनी साहब क्यों जेड़े काम बाप ने करने होण वो पुत्रा नूं करने पै जाण ते उम्र लग जांदी है। मैं मिट्टी फड़ाना कारी खालद नूं ते अपने बाप दा बनाया मदरसा मिल गया ना भाई कलाम रसूल गल सुनने वाली अल्लाह दिता सब गल सुनने वाली बाबा लियाकत मैं मिट्टी फड़ा दे पुत्रो क्यों रो पैना शेर पढ़ना इत्थे चन्न मुनव्वर सूरता दे कबरी मां रड़ियां होर सुहागना अजे मनो नहीं लथा चा इत्थे गाने बनन वालियां मारन रो रोटा इत्थे चन्न मुनव्वर सूरतां दे कबरी पा। दसो पुत्रो तेरी मां ने 23 साल बेवा कट
اج لاہور چک بشرم نے اپنی ماں نو قتل کر دیتا لاہور سبزہ زار چ لوگ کندا رو لگ پئی جنو جنم دیتا ٹھڈ دے چھبے نہیں ماں مار دیتی بہت یاد آتی ہے ماں دسو جنوں پیڑ چ رکھیا ہوئے جنوں لوری دتی ہوئے جدا گند دھوتا ٹی وی تے ویکھیا جے نا لاہور وچ بچے نے ماں ہی مار دتی کوٹ ادو جماں دی تھون ہی وڈ کے پرا سٹ دتی پتر نے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی کہ میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے جڑے پتر ماں باپ بنا کھاندے اور پتروں اج جا کے سلا کریا گے وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو تھپک کر سلاتی ہے ماں بہت یاد جدن ماں پہ مر جاون پر آپ کہنے نے ٹائم بدل لاؤ پر جانیاں کہنیاں سی تیریاں نوکرنی لگیاں ادھر پتر کہنے نے لے مائے سمیرا منیا لے مائے سمیرا منیا اے خوشیاں دار کھیڑا منڈیا کھیت بنا اسا سہارا منڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے آیا پاون رل مل پئیے کتے وچھڑے نہ مر جائیے او پتر ماں باپ نو ویلی چ نہ سوایا کرو کول سوایا کر وقر رب رحمہما کما ربیانی صغیرا جویں بچپن ج ماں باپ تینوں گلیاں نہیں سواوندا بڑھاپے چ انہاں نوں گلیاں نہ سواؤ جے ستے سو گئے او انہیں جمن دا کی سر سواد جنہاں نوں چاندی والا پتر پانی دی چمچی بھی نہ پا سکے تیر دے نو پانی دی چمچی بھی نہ پا سکے گل بڑی وڈی ہے